آج کون جائے گا؟ بڑے بڑے لوگوں نے آپ نے مشورے دیتے نے، لیکن میری امام علی مقام جدوں تیار ہو کے اپنے نانے دے روزے تے آئے نے، اپنے نانے دے روزے تے میرے امام دی آنکھاں وچوں آنسو نکلے۔ میرے امام نے اپنے نانے نو سلام کیتا وے۔ اج بھی تسی نصیباں والے جڑے جا کے مدینہ شریف ویکھ کے آئے ہو، اس وقت بالکل قریب حضور دے روزے دے قریب اہل بیت اطہار دے مکان سن۔ سید زادہ اپنے گھروں ٹلے آؤ، اپنے نانے دے روزے تے آیا۔ میرے امام نے آ کے نانے دے روزے تے کھڑے ہو کے التجا کی دیئے، جدے بارے علم صفی رحمت اللہ علیہ آپ لکھ دینے، ہاتھ جوڑے امام نے، ہاتھ جوڑے امام نے عرض کی تھی، نانا جی حسین ذیشان چلے آ، تیری مہر نبوت تے بین والا تے چڑھ کے نیزے تے پڑھن چلے آ، ویخ بی بی سکینہ تے شہر بانو، قاسم تے عباس جوان چلے آ، اساں پھر مسافران آمنا نہیں، کہ تیرے دین تو ہون قربان چلے آ، اساں پھر مسافران آمنا نہیں، مقام امام حسین جنہوں مدینے اپنے نانا جی روزے تے سلام کیتا وے۔ گل ذرا توجہ نال سن لینا، سید زادیاں دے جدوں قافلہ ٹریا نال مسورات پاک دامن ٹریاں نے، اور میرے امام علی مقام نے جدوں سفر شروع کر دیتا وے، سید زادیاں نال نے، سیداں دے لال نال چلے نے۔ حضرت امام علی مقام جدوں سفر شروع کیتا آپ نے مکے آ کے ڈیرا لایا وے، مکے تو جدوں سفر شروع کیتا کربلا معلی وال جدوں تشریف لے کے آ گئے، انہاں ظالمانوں پتہ لگا وے امام حسین آ گئے نے۔ عمر سعد بے ایمان ایک بڑی وڈی فوج لے کے امام علی مقام دا قافلہ روکن واسطے آیا، جدوں امام علی مقام دا قافلہ روکن واسطے آیا وے، امام علی مقام نو رستے دے اندر ہی پتہ لگ گیا سی میرے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے، اور دے بچیاں نو شہید کر دیتا گیا وے۔ میرے امام علی مقام نو پتہ لگ گیا خون دی پہلی لکیر کھچی جا چکی ہے۔ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے اپنے نال دیاں نو خطبہ دیتا وے، او فرمایا میں ہن اپنے ویر دا بدلہ لے کے جانا وے، انہاں ظالماں بے ایماناں نے امام مسلم نو شہید کر دیتا ہے، انہاں دے بچیاں نو شہید کر دیتا وے۔ امام علی مقام نے فرمایا او جڑے 72 جان نثار سن جڑے میرے امام دے نال گئے ہوئے سن، میرے امام نے فرمایا جدا دل کردہ واپس چلے جاؤ، انہاں کیا حضور اساں واپس نہیں جانا، اسی سید زادے دے نال آئے آؤ، اسی پہلے اپنی جانہ دے نظرانے پیش کریں گے، پھر کوئی سید زادے والا اپنی انگل ودائے گا۔ میرے امام جی دو خطبہ دیتا سارے نے پہرا دیتا، امام علی مقام کربلا وال ٹر پیر میں ادھر تقدیر بول کے کہن دیئے پئی جس رستے تسی جا رہے ہو اس رستے تسا واپس نہیں آنا، اے اڈیک دی پئی موت آوازہ پئی دین دی ہے، لیکن اس موت کو لوکی میں ڈر دے کیونکہ ہوتے امام علی مقام
مقام نال جا رہے سن حضرت امام علی مقام امام حسین علیہ السلام جدوں آپ اس مقام تے پہنچے نے جنوں مقام بطحا کہندے نے پوچھیا اے کیڑی جائے آواز آئی میدان کربلا ہے اوے ظالم انہاں بے ایماناں نے میرے امام تے پانی بند کر دیتا وے 3 دن پانی بند ہویا امام تے پانی بند ہو گیا 7 محرم نو پانی بند کر دیتا گیا 8 محرم نو پانی بند ہویا اور 9 محرم نو پانی بند ہویا 10 محرم نو بے امام دی قربانیاں پیش کر دیتیاں نے لیکن انہاں 3 دن دا ٹائم دیتا سی انہاں کیا 3 دناں دے وچ حسین اگر معاذ اللہ یزید دی بیعت قبول کر لے تے فابے آؤ اگر یزید دی بیعت قبول نہ کرے تے لڑن واسطے تیار ہو جا میرے امام نے فرمایا او دنیا دے کتیو تسی یہ دیکھو میں کون ہوں میرے باپ دا نام علی ہے میری ماں دا نام سیدہ فاطمہ ہے میں کس نانے دا نواسا ہوں جنہوں اللہ تعالیٰ نے سارے نبیاں رسولہ تو وکھرا مقام عطا فرمایا ہے میں ایک فاسق دے فاجر دے ہاتھ کیویں بیعت کر لواں اور حسین اس ماں دی گود وچ پلیا وے جنی شریعت مطہرہ دا پسار کیتا وے حسین اس باپ دا خون ہے جنہوں علی شیر خدا کہندے نے حسین دے کندیاں تے کھیڑ دا رہا ہوئے جنہوں محمد مصطفیٰ کہندے نے میرے امام علی مقام جنہوں کربلا دے اندر جا کے ڈیرا لایا ہو 10 محرم والے دن شہادتاں شروع ہو گئی نے کدی ایک جاندہ وے کدی دوسرا جاندہ وے کدی تیسرا جاندہ وے 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا او 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا او میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے آپ نے جدوں فرمایا ہوئے آؤ 10 محرم والے دن امام علی مقام دی اجازت دے نال جدوں قربانیاں شروع ہو گئی نے اگر میں کلے کلے دی شہادت سناواں تے بڑا وقت چاہیدا ہوئے آؤ میرے نبی دے غلاموں حضور نال پیار کرن والے ہو جماعت المبارک دے اجتماع دے اندر آ کے بیٹھن والے ہو آل نبی اولاد علی نال محبت کرن والے ہو جدوں ایک دوجے بعد دوسرا جا رہا ہوئے دوسرے تو بعد تیسرا جا رہا ہوئے تیسرے تو بعد چوتھا جا رہا ہوئے ایک ہم شکل شبیہ رسول خدا میرے امام علی مقام دے سکے ویر دا پتر جدا نام حضرت قاسم ہے جوانی دا غلبہ ہے آپ دی 19 سال عمر ہے حضرت جناب قاسم اپنے خیمے وچوں اٹھے اپنے خیمے وچوں اٹھے چاچو جی دے قریب آ گئے جدوں انج آ کے سامنے جناب قاسم کھڑے ہوئے نے میرے امام نے اپنی نظرہ تھلے کر لیاں حضرت جناب قاسم پوچھ دے نے چاچو جی ذرا میرے وال نظر کرو تساں نظرہ تھلے کر لیاں نے میرے امام دی آنکھاں وچوں آنسو آ گئے فرمایا سارے اپنی اپنی واری تے جا رہے نے لیکن ہوئے قاسم تو تے میرے ویر دی اولاد ہے تو تے میرے پرا دی نشانی ہے تو میرا بھتیجا ہے تینوں نہیں جان دینا جناب قاسم دیاں ڈیکاں نکل گئیاں جناب قاسم کہندے نے چاچو جی اگر میں نہ گیا کل قیامت والے دن جدوں میں اپنے ابو دے سامنے جاواں گا میرے والد کہن گے اوے تیرے چاچے تے مشکل دا ویلا آیا او دے اپنے بچے شہید ہو گئے او دے ننے ننے شہزادے شہید ہو گئے تم اوتھے کیوں نہیں سنگیا میں اس باپ دا خون آ جڑا تہاڈا ویر ہے میں تے جاواں گا لیکن میں اجازت لین واسطے آیا میرے امام نے فرمایا او شہزادہ قاسم میں تینوں اجازت نہیں دیاں گا کیونکہ تو تے میرے ویر دی نشانی ہے میرا پرا دنیا تو چلا گیا جدوں مینوں اپنے ویر دی یاد آندی ہے میں او دا پتر ویکھ لینا وا جدوں مینوں ویر دی یاد ستاندی ہے اوے قاسم میں تیرا چہرہ ویکھ لینا وا میں تینوں اجازت نہیں دیاں گا جناب قاسم پیراں تے ڈگ پئے امام دے قدماں تے ڈگ پئے جناب قاسم کہندے نے امام علی مقام دی خدمت وچ عرض کردے نے چاچا جی مینوں اجازت دیو میں دین تے قربان ہونا چاہنا وا چاچا جی اجازت دیو میں بھی حسن دا پتر ہوں امام قاسم نے عرض کی تھی چاچا جی مینوں اجازت دیو لیکن چاچا جی اجازت نہیں دے رہے امام قاسم اجازت مانگ دینے چاچا میرے امام علی مقام اجازت نہیں دے رہے آپ نے فرمایا تو میرے ویر دی نشانی ہے میں تینوں نہیں جان دینا جنہوں حضرت قاسم نے دیکھیا امام علی مقام اجازت نہیں دے
دیر ہے حضرت امام قاسم میرے امام دے قدمات ڈگے امام قاسم جدو قدمات ڈگے ایک لفظ بولے آؤ میرے امام دے قدمات ڈگ کے لفظ بولے آؤ اور لفظ کیڑا سی جنہیں اجازت دعا دیتی اور لفظ ایسا بولے آؤ میرے امام نے پھڑ کے سینے نہ لا لیا حضرت جناب قاسم قدمات ڈگ کے عرض کی تھی چاچا جی تو اپنی اماں فاطمہ دا واسطہ جے میں نے اجازت دے دیو میں کربلا دے اندر جانا چاہنا ہوا جدو سیدہ فاطمہ دا ذکر آیا میرے امام نے پھڑ کے سینے نہ لایا اور فرمایا کیڑے ویلے ماں دا نہ لے آئی ہائے جدو مشکل دا ٹائم آندا ہے جدو مشکل دا ویلا آندا ہے ادو ماپے یاد آندے نے اوے دال دکھ پردیس دے اے ہون برے تے کرو نکل کے بے آرام رہنا جنہ کی دیاں اے کری حکومتانے تے مشکل انہوں کسے دا غلام رہنا اے واوا مالکایوں تیرے اے کم چنگے تے ساڑیاں روزیاں دور کھلاریاں گھروں وچ آرام کر دے تے ساڑیاں نت پردیس تیاریاں نی او وانگ جانوران دے اساں اے چوگ چکی مولیا وانگ اڈاریاں اے ماریاں نی اے شدی شاہ ماپے ادو یاد آندے تے جدو پین مصیبتاں اے پاریاں نی میرے امام علی مقام دے قدمت دے اتے سر رکھے آؤ سید زادے نے جنہوں سر رکھے آوے حضرت امام قاسم نے سر رکھے آؤ عرض کی تھی حضور سیدہ فاطمہ دا واسطہ جے میں نے اجازت دے دیو میں کربلا دے اندر جا کے جگ نو دسنا چاہنا وا اوے حسن دا شہزادہ بھی آگے آ جائے خبردار سدھے ہو جاؤ اوے میرے چاچو تے ظلم کرنے والے ہو دین اسلام تے ظلم کرنے والے ہو خبردار حضرت قاسم عرض کردنے میں نے اجازت دے دیو اور مختصر بات عرض کر دے ماما جدو میرے امام علی مقام نے اپنی امی دا نام سنے آؤ شہزادہ قاسم امام علی مقام دے قدمات آگے بیٹھے نے اجازت مانگتے نے میرے امام نے پھڑ کے سینے نہ لایا امام نے فرمایا ہوئے میرے ویر دیا پترا تو تے میرے ویر دی نشانی سے جا تینوں میں اجازت دینا واؤ جا جا کے کربلا دے میدان دے اندر کائنات نو دس دے انہا دنیا دے کتیاں نو کوفیاں نو دس دے اے حسن دی نشانی آگئی جے حضرت امام علی مقام دی اجازت لے کے جدو شہزادہ قاسم خیمیاں والا آئے ایڈا سونا جوان 19 سال دی عمر ہے جدو خیمیاں دے والے روح پیتا خیمیاں دے اندر جناب قاسم آگئے سیدہ زینب نے رکھے آؤ میرے ویر دا پتر آگیا ہوئے سیدہ زینب نے پھڑ کے سینے نہ لایا اکھاں میں آنسواں دیا نارا جاری ہو گئی آؤ اور ویران دی اولاد نل پہنا نو بڑا پیار ہوندا وے ویران دی اولاد نل پہنا بڑا پیار کر دیا نے سیدہ زینب رو کے سینے نہ لایا فرمایا ہوئے میرے پتر آؤ تو تے میرے ویر حسن دی اولاد ہے حسن دی نشانی ہے تو تے میرے ویر دی نشانی ہے تو ہی جا رہا میں ہاں پھپھو جی میں جا رہا ہوں میرے امام علی مقام نے اجازت دے چھڑی ہے جدو شہزادہ قاسم نے اپنی پھپھو نو دسے آؤ پھپھو زمین تے تشریف لے آئی آؤ زمین تے بیٹھ گئی آؤ ہائے
ہے تقدیر تقدیر دا رخ کون موڑ سکدا وے تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرت جناب شہزادہ قاسم جدو خیمے وال آئے نے آکے جنہوں سارے انہوں ملنا شروع کیتا امام زین العابدین اپنے خیمے دندر بیماری بستر تے لیٹے ہوئے نے شہزادہ قاسم جدو قریب گئے حضرت امام زین العابدین کو پتہ لگاؤ اے میرا ویر جا رہا ہوئے امام زین العابدین میں رہن لگ پائے شہزادہ قاسم نے پوچھے آؤ اوہ میرے ویرہ تو کیوں رونا وے حضرت امام زین العابدین کہنے نے اوہ قاسم تو چلا ہے اوہ تم مسافر کربلا دو میرے واسطے دعا کر اس ویلے شدت بخار بہت ہے دعا کر اللہ منو بخار تو آرام دے وے دعا کر منو بخار تو سکون آ جائے میں بھی اپنے باپ دے نال جاؤ حضرت شہزادہ قاسم جدو امام زین العابدین دے نال گلاں کر دینے پے اوے میرے نبی دے دیوانے ہو حضور دی آل نال پیار کرنے والے ہو اے بات ذرا محبت دے نال سن لینا ہو میں گل مختصر کر دینا ہو سارے نو مل کے جدو شہزادہ قاسم پھر دوبارہ میرے امام علی مقام دے کول آ گئے جدو خیمے تو باہر نکلے نے امام علی مقام نے ویکھیا کڈا سونا پیا لگدا ہے میرے ویر دا شہزادہ اور کڈی سونی دستار بنی ہوئی ہے سر دے اوتے سونی دستار ہاتھ دے اندر تلوار پکڑی ہوئی ہے اور میرے امام علی مقام شہزادے ول ویکھ کے بڑے خوش پے ہوندے نے اوے میرے ویر دا شہزادہ کڈا پیارا پیا لگدا ہے امام قاسم جدو قریب آ گئے امام علی مقام نے پھڑ کے سینے نال لایا فرمایا جاؤ اے پترا تینوں میں اللہ دی دولت سا کرنا ہوا اوے جاؤ میرے بچے آؤ میدان کربلا دے اندر جا کے لوگاں نوں دسنا ضرور ہے اے تیرے چاچو دا حکم ہے اوتھے جا کے دسنا ضرور ہے اوے میرے باپ دا نام حسن ہے میرے دادے دا نام شیر خدا ہے اوے میں کڑے خاندان دا شہزادہ ہوں جناب قاسم نے عرض کیتی حضور سب تو پہلے تے میں انہاں نوں جا کے دساں گا اوے حسین دا غلام آ کے آجے حسین دا نوکر آ کے آجے انج تے میں امام حسن دا پتر ہاں لیکن حسن دا شہزادہ ہوں پر ہے میں حسین دا نوکر ہوں اور جس ویلے جاواں گا جا کے دساں گا توجہ دے نال ذرا میری گل سن لینا میرے ول دھیان رکھو میرے نبی دے غلامو ذرا بات غور نال سن لینا او اللہ رب العالمین دیاں تقدیراں نے اے تقدیراں دے اگے تدبیراں نہیں چل دیاں امام قاسم جنوں کربلا میں میدان ول ٹرن لگے میں حضرت شہزادہ امام علی مقام نے آپ اسواری نو پھڑیا فرمایا بیٹا آ میں تینوں آپ اسوار کرانا وا مہار میرے امام علی مقام نے پکڑی امام نے فرمایا چل شہزادے آؤ رکاب دے اندر پیر رکھتے اسوار ہو جاؤ میں شہزادہ قاسم اج اسواری دے اسوار ہو لگا جے شہزادہ قاسم جدوں اسواری دے اوتے بیٹھ گئے میرے امام علی مقام نے آپ اسوار کرایا جدوں اسواری دے اوتے شہزادہ قاسم بیٹھ گئے اپنی سواری نو جدوں ایڑی لائی سیدنا امام علی مقام ویکھدے نے پئے ایڑی لائی جدوں کربلا دے میدان ول ساری جا رہی ہے پچھوں خیمیاں والے ویکھدے نے پئے امام حسن دی نشانی جا رہی ہے او خیمے دے وچ وی کھڑے ہون والے ویکھدے نے پئے اے شیر کربلا ول جا رہا ہوئے او جڑے کوفی بے ایمان سن انہاں ویکھیا ایڈا سونا جوان شہزادہ کون ہے جدا چہرہ جڑا چمکاں پیا ماردا ہے ایڈا شہزادہ کون ہے جدا چہرہ چمکاں پیا ماردا ہے میرے امام علی مقام دا شہزادہ انج کر کے جدو جا کے سامنے کھلوتا آپ نے فرمایا اے عمر و سعد اوے بے ایمانا ذرا غور نال سن لے میں حسین دا نوکر آ گیا ہوں امام حسن دی میں اولاد ہوں اور میرے دادے دا نام علی شیر خدا ہے میں حسن دی اولاد ہوں میرا نام قاسم ہے جنہیں ہونا ہے میرے سامنے آ جاؤ حل میں مبارد آ جاؤ میرے سامنے جڑا مرنا چاندہ ہے سامنے آ جاؤ ابن سعد بے ایمان ارزق نو کہن لگاؤ ایک ارزق نامی بڑا پہلوان سی بے ایمان انہوں کہن لگاؤ اوہ جا جا کے ادا کام تمام کر ارزق اکھن لگا میری بیزتی بڑی ہے میں اس جوان نال نہیں جا کے لڑ سکتا کیونکہ میں تے بڑا وڈا پہلوان ہاں میرے سامنے کوئی پہلوان آوے اے تے 19 سال دا بچہ ہے اگر میں دے نال جا کے لڑے آؤ تے میں لوگاں وچ منہ خان جوگا نہیں رواں گا کیونکہ میں تے بڑا وڈا پہلوان
پریشان ہوں میں ادھے نال مقابلہ کیویں کراں جا کے ہاں اگر تو کہنا ہے کہ انہوں معاذ اللہ اسی ماریے تے میرے 4 پتر آئے ہوئے نے میں 4 پتراں وچوں ایک نو بھیجنا وا او جا کے قاسم دا کام تمام کر دے گا عمر سعد نے آکھیا پھر انہاں نو اعلان کر انہاں نو کہہ چلے جان جدوں سعد بن ارزق بے ایمان اٹھیا طارق بن ارزق بے ایمان اٹھیا انہیں اٹھ کے اپنے باپ دی گل سنی ارزق بے ایمان کہن لگا او جا کے او جڑا سامنے کھلوتا ہے او کہندا میں حسن دا پتر ہاں جا کے او دا کام تمام کر دے میرے امام علی مقام دا شہزادہ جدوں کربلا دے میدان دے اندر کھڑا ہے شیر سامنے کھڑا ہے کوئی چیز سامنے نہیں آ رہی انہاں بے ایماناں نے تار اور ارزق نو بھیجیا ارزق دا پتر آیا ارزق دا پتر جدا نام طارق بن ارزق ہے انہیں آ کے سامنے کھلوتا جس ویلے انہیں نیزے دا وار کیتا میرے امام نے وار نو بچا لیا آپ نے برچھی ماری اپنی برچھی نو دے ستار دے کیتا انہوں اوپر ٹنگ لیا اسواری دے اتوں کما کے جدوں سٹیا او دی چھاتی تو پار کر گئی او دے ٹکڑے کر کے میرے امام نے پھینکیا فرما دنیا دے کتیو اور جڑا ہے دے اپنا بھیجو او جڑا ارزق دا دوسرا پتر سی انہوں بڑا غصہ لگا انہیں آکھیا انج کیتا انہیں میرے بھرا نال ہن میں جانا وا جدوں دا دوسرا پتر آیا اد او دے نال بھی میرے امام نے اسی طرح کیتا انہوں وار کر کے واسلے جہنم کر دیتا او دا تیسرا پتر آیا میرے امام نے انہوں بھی واسلے جہنم کیتا ہن ارزق دا چوتھا پتر آیا میرے امام نے انہوں بھی واسلے جہنم کیتا او بے ایمان ارزق جدوں 4 پتر مروا بیٹھا ابن سعد نے آکھیا میں تینوں آکھیا سی آپ جاؤ ہن 4 پتر مروا بیٹھا ہے او شیر اجوی سواری تے سامنے بیٹھا ہویا ہے ارزق آکھن لگا ہن میں جانا وا میں ہنے دا کم تمام کر کے آ جانا وا انہیں آکھیا ظالما ہن چلا ہے 4 پتر مروا کے چلنا ہے پہلے چلا جاندا ہو سکدا ہے تیرے گل دی پوری ہو جاندی آذرا بات توجہ دے نال سن لینا میرے امام علی مقام دعا پہ کر دے نے اللہ سونیا میرے ویر دے پتر نو کامیابی عطا فرمائی اے رب سونیا میرے ویر دے پتر نو کامیابی عطا فرمائی آذرا محبت دے نال گل سن میرے نبی دے غلام بیٹھے ہوئے ہو ادھروں سید زادے خیمے دے اندر کھڑے ہو کے ویکھ دے پے حضرت جناب قاسم دے سامنے جدوں بے ایمان ارزق آیا سامنے جدوں میرے امام علی مقام دے شہزادے دے سامنے آیا جناب قاسم نے فرمایا اوے تیرا نام کی ہے انہیں آکھیا میرا نام ارزق ہے مینوں بڑی بڑی دور تو دنیا جان دی ہے میں پہلوان ہوں اج تک میں کسی کولوں ہار نہیں کھادی اوے تو میرے 4 پتر مار چھڑے نے چل ہن میں تیرے نال مقابلہ کرن واسطے آ گیا ہوں امام علی مقام دے شہزادے حضرت سیدنا قاسم آپ نے فرمایا کر وار اوے ظالم نے وار کیتا میرے امام دے شہزادے نے وار نو بچایا اپنے آپ نو بچا کے آپ نے فرمایا ہن خبردار ہوشیار ہو جاؤ اوے حسن دے شہزادے دی تلوار آ رہی ہے میرے امام دے شہزادے نے جس ویلے تلوار دا وار کیتا اس بے ایمان ارزق دے جسم دے 2 ٹوٹے ہو گئے زمین تے ڈگ پیا کوفیاں دے اندر کہرام مچ گیا انہاں کیا جڑا بڑا بڑا پہلوان جاندا ہے اے پتہ نہیں کون جے اے تے سارے نوں ماری جاندا ہے یک بارگی نال حملہ کر دیو تیراں دے نہیں پا دیو 4 پھیریو تیراں دی بارش ہون لگ پئی ہے میرے امام دا شہزادہ اپنی سواری دے اوتے وے 4 پھیریو تیراں دا می پے گیا تیراں دی بارش پے گئی بے انتہا تیر جسم وچ آ کے لگ گئے کیونکہ میرے امام دے شہزادے نے اوتے کوئی لوہے دا جسم نہیں سی پایا ہویا جسم دے اوتے کوئی لوہے دی چیز نہیں سی آپ دے جسم دے اوتے آ کے بے شمار تیر لگے جدوں تیراں دی تاب نالا دیا ہویا جناب قاسم سواری تو تھلے آن لگے نے آپ دے جسم دے بے انتہا تیر لگ گئے آپ سواری تو تھلے آن لگے آواز ماری ہائے چاچو جی ارعد شکاؤ ہائے چاچو جی منو پیاس بڑا ستاندی ہے بھئی ہائے چاچو جی منو پیاس نے بڑا ستا لیا ہوئے اوہ 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانا پھر بھی ود ود جانا دیتیاں اونا غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا
خدا معلوم ہوتا ہے. اسواری دوتے شیر جی دو زمین والوں لگا آواز ماری چاچو جی ہائے چاچو جی. میرے امام علی مقام خیمیہ تو باہر کھڑے ہو کے ویکھ دینے پہ واہ میں امام دے قدمہ دی مٹی تو صدقے جاوا. میرے امام نے فرمایا اوے میرے شہزادے میں آ رہا ہوں. میرے امام نے آواز سنی آپ نے ادھر نو سفر شروع کیتا. اتنی دیر نونا بے ایمانہ نے میرے امام دے شہزادے تے تلواراں دے وار کیتے. آپ دے جسموں بے انتہا جدو تلواراں دے زخم آ گئے. میرے امام علی مقام دا شہزادہ حضرت قاسم جڑے نے میں کیویں گل سناواں اگلی گل میں کیویں سناواں. اور میرا جگر اجازت نہیں دے رہا میرا دل انی اجازت نہیں دے گا. تسی سن نہیں سکو گے میں سنا نہیں سکاں گا. میرے امام دا پتر جدو اسواری تو تھلے آیا انہاں میرے امام تے تلوار دے وار کیتے. ایک وار کر دے دوجا پیچھے ہٹ جاندا ہے دوجا وار کر دے تیجا پیچھے ہٹ جاندا ہے. اوے بے ایمان ثواب سمجھ کے سید زادے نو مار دینے پہ میرے امام دے شہزادے نو تلواراں دے نال انہاں ظالماں نے زخمی کیتا. سید زادے جدوں اپنے چاچو نو آواز دیتی میرے امام نے فرمایا بچیا میں آ رہا ہوں. جدوں سید زادہ ٹریا حضرت امام علی مقام ٹرے آپ جدوں میدان کربلا والے جا رہے ہیں میرے امام نے جا کے وکھیا بھتیجے دی جان جڑی ہے آخری وفات اتے آئی ہوئی ہے. آپ نے انج کر کے جدوں اپنے بھتیجے دے قریب گئے میرے امام علی مقام نے آواز ماری. آپ نے فرمایا اے وفادار بھتیجیا بول دے صحیح اور وفادار بھتیجیا بول دے صحیح اور میں چملا زلف زنجیر تیری. وفادار بھتیجیا بول دے صحیح اور میں چملا زلف زنجیر تیری. اور منو اپنے پتر نہ یاد رہ سر قاسم کھلنی نہیں تصویر تیری. اور بچے ذرا بول دے صحیح جناب قاسم بولنا چاہتے نے لیکن بولیا نہیں جاندہ. جناب قاسم اپنے چاچو وال ویکھنا چاہتے نے لیکن ویکھیا نہیں جاندہ. میرے امام نے آواز ماری اوے میرے بچے آؤ ایک دفعہ ذرا میرے والا اکھاں کھول کے ویکھ دے سی. جناب قاسم نے جدوں اکھاں کھولی آؤ میرے امام نے چھاتی نہ لایا چکیا انہاں ظالمہ جسم دے ٹکڑے کر دیتے لے. انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تو پارے. انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تو پارے. میرے امام علی مقام نے وکھیا جسم دے انہاں ظالماں نے ٹکڑے کیتے. میرے امام نے پھڑ کے اپنے بھتیجے نو سینے نہ لایا اور آسمان وال منہ کر کے میرے امام نے فرما عرض کیتی مولا سونیا ربا عرشاں دیا مالکا آ میرے ویر دی نشانی قاسم سی اللہ سونیا انہوں میں قبول کر لئی. آخر میرے امام علی مقام شہزادہ قاسم نے چکیا لے کے جدو خیمے والا آئے حضرت امام حسن دی اولاد خیمے دندر امام حسین دی اولاد اور جدو خیمے دے وچ میرے امام حسن آئے نے امام حسین امام حسن دا بیٹا آیا انج لگ دا امام حسن آ گئے جناب قاسم آ گئے امام حسین نے اٹھا کے لے آندہ پورے خیمے دے اندر کہرا مچ گیا اور دیکھو امام حسن دی نشانی آ گئی ہے پورے خیمے دے اندر کہرام برپا ہو گیا. او کوفیو خدا تو اڈا بیڑا خارت کرے تسا سیدادیاں تے ظلم کیتے ظلم دی انتہا کر دیتی ہے. سارے سیدادیاں تے پانی بند ہویا سیدادیاں تے تسا ظلم دی انتہا کر چھڑی ہے. شالا کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تھی پارے. میرے امام زین العابدین
بیمار یہ بستر تے لیٹے پے آپ دے کنا وچ رون دی آواز آئی امام زین العابدین اٹھ نہیں سکتے امام نے پوچھا خیمے والے اوے ہن کون گیا جے آواز آئی اوے زین العابدین حسن دی نشانی شہید ہو گئی آواز آئی اوے زین العابدین امام حسن شہید ہو امام حسن دا شہزادہ شہید ہویا حسن کی نشانی چلی گئی ہے حضرت شہزادہ قاسم شہادت پا گئے نے بیمار یہ بستر تے لیٹیاں سیدنا امام زین العابدین رو کے عرض کر دنے مولا تیریاں شانہ تو ہی جاننا وے اے او سید زادے نے جنہ دے پیران دے تھلے مٹی آ جاوے تے دنیا مٹی نو سلام کر دیئے اج کربلا دے ٹبیاں دے ہوتے انہاں سید زادیاں تے ظلم دی لکیر کھچی گئی اے او سید زادے نے جڑے کسے بازار وچوں گزر جاندے سن تے دنیا آپ نو سلام کر دی سی اج انہاں سید زادیاں دے لاشے بے گورو کفن کربلا دے اندر رولے جا رہے نے آئے شالا کوئی پردیسی نہ تھی وے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام خیمے والے وال ویکھ رہے نے صبر دی انتہا کیتی ہے اولاد علی نے تے ظلم دی انتہا کیتی ہے انہاں کوفیاں والیاں نے بے ایمانہ نے ظلم دی انتہا کیتی تے سید زادیہ نے صبر دی انتہا کیتی ہے کلا کلا کر کے سارے فدا ہو گئے میں کیدہ نہ لواں سارے نے اسلام تے جدو جانا دے دیتیاں ہن جدو خیمے وچ دھیان ماریا تے خیمے دے اندر صرف وہ ہستیاں نظر آ رہی نے تین ہستیاں نے ایک دا نام امام زین العابدین ہے دوسرے دا نام حضرت امام علی اصغر ہے اور تیسرے دا نام حضرت امام حسین علیہ السلام ہے صرف تین ہستیاں پورے خیمے وچ نظر کوئی مرد کوئی بچہ نظر نہیں آ رہا امام علی مقام امام حسین علیہ السلام نے سنیا کنا وچ آواز پئی بے ایمان عمرو ساتھ دی پارٹی کہہ رہی ہے حسین تیرے کل کو ہو رہے وے تے بھیج جلدی کر بھیج میرے امام نے فرمایا علی اصغر 6 مہینے دے شہزادہ زین العابدین اے میں رب کو منگ کے رکھیا ہے اینا مستورات واتے اللہ کو منگ کے رکھیا حسین دی نسل قیامت تک زندہ رہنی ہے ہن میں جا رہا ہوں جدوں میرے امام نے اینا نہ لیا تے پورے خیمے دے وچ کہرام برپا ہو گیا سیدہ زینب اگے ہویاں اور ہتھاں دے اتے علی اصغر نے چکیا ہے تے کہندیاں نے حسین اپنے دل دی تمنا بعد وچ پوری کریا جے آ ویکھ لو 6 مہینے دا شہزادہ اے دے لب خشک ہو گئے نے اے دی زبان خشک ہو گئی ہے اینو ایک قطرہ پانی دا مل جائے ایک قطرہ پانی دا مل جائے تے اس بچے دی زندگی بچ جائے گی باقی اپنی مرضی کریا جائے اور دوستو کچھ لوگ کہندے نے کہ تسی بڑیاں گلاں کر دے ہو بڑے مسائل کر دے ہو میں کہنا خدا دی قسم مسئلہ پانی دا نہیں سی اگر میرے امام اوتھے کھڑے ہو کے دریائے فرات نو آواز مار دے تے پانی قدمہ وچ آ جانا سی اصل گل ایسی اللہ حضرت نے جڑی لکھی ہے رخ ویکھ کہانی دا او دین بچانا سی دین بچانا سی اے مسئلہ نہیں سی پانی دا دین بچانا سی اے مسئلہ نہیں سی پانی دا اصلی گل تے پانی دی نہیں سی گل تے دین اسلام دی سی انشاءاللہ اگلے جمعے میں امام علی مقام دی شہادت پیش کروں گا لیکن اس تو پہلے نکی دی گل سن لو کربلا معلی دے اندر کون رہ گیا حضرت شہزادہ علی اصغر رہ گئے امام زین العابدین تے اللہ کو منگ کے رکھیا آیا سی مختصر جاندیاں جاندیاں میں سنا جاواں شہزادہ علی اصغر نے چکیا اپنی ہمشیرہ زینب دی موڑی نہ گئی میرے امام تمام حجت دے واسطے انہاں لوگاں دے سامنے لے گئے اینج کر کے اپنے شہزادے
شہزادے نے چکیا ہویا وے شہزادہ امام علی مقام نے علی اصغر نو چکیا ہویا 6 مہینے دی عمر آپ انہاں دے سامنے جا کے کھڑے ہو گئے اور فرمایا کوفیو اوے بے ایمانو سنگ دلو آ میرا 6 مہینے دا شہزادہ جے تانوں بغاوت تے میرے نال دشمنی تے میرے نال کوئی اختلاف تے میرے نال اے 6 مہینے دا بچہ ہے انہوں ایک بوند پانی دے دیو اے دی زندگی بچ جاوے گی عمروب ساتھ بے ایمان ویکھدا سی پیا انہیں آکیا اور کوئی نہیں سوریا انہوں حسین چھوٹے بچے نو چکے آ گیا وے آدھا ایک کوئی اعلان ہے او ایک کوئی اعلان حسین سن لے اگر یزید دی بیعت قبول کر لوے انہیں تیریاں دعوتاں کیتیاں جان گیاں تسی تے پانی دی گل کر دے ہو انہیں تاڑے اگے پیچھے خادم تے غلام آ جان گے آپ نے فرمایا خبردار او دنیا دیا کتیا چپ کر جا اگر میں یزید دی بیعت کرنی ہوں دی تے جوان عباس کیوں جاندہ ہو جوان علی اکبر کیوں جاندہ ہو جوان قاسم کیوں جاندہ ہو او کنے جانسار کیوں شہید ہوں دے او دنیا دیا کتیا زبان اپنی بند رکھ میں تے اتمام حجت دے واسطے آیا ہوا اور نہ کیا حسین اپنا بچہ لے کے آیا ہے گلہ پھر بھی اجے اونجدیاں پہ کر دے حرمن نو آنکھن لگا تیر مار حرمن بڑا نشانے دار سی انہیں تکیا نشانہ میرے امام نے مقام نے اپنے شہزادے نے چکیا ہویا سی بے ایمان حرمن نے تیر چلایا آگے علی اصغر دے حلق وچ تیر لگاؤ جدو حلق وچ تیر لگاؤ پیاز دی شدت اگئی بڑی سی میرے امام دا شہزادہ آخری ہچکیاں لین لگ بیاؤ اور جدو شہزادے دے حلق دے اندر تیر لگاؤ اولاد والے بیٹھے ہو اور پترہ دے تیاں والے بیٹھے ہو اور باپ نے جدو پتر چکیا ہوئے اور دے حلق وچ تیر وجاؤ میرے امام نے جدو لکھے آؤ حلق وچ تیر لگ گیا ہوئے میرے امام نے اکھاں چکی آؤ آپ نے فرمایا جاؤ حرم لاؤ ظالمہ بے ایمانا کیا مارے تیر صغیر تائی وہ جاؤ حرم لاؤ ظالمہ بے ایمانا کیا مارے تیر صغیر تائی روندہ خیمیاں وال حسین مڑیا نالے حلق تی کھچدا تیر تائی بلکہ شاعر اعظم فرما دینے میرے امام علی مقام نے آسمان وال اپنا منہ کیتا چہرہ مبارک آسمان وال کر گئے عرض کر دینے مولا ادھر علی اصغر آخری ہچکیاں لہ رہے ہوئے ادھر امام علی مقام کہہ رہے ہیں اصغر نو فدا کر کے اے سید نے کیا مولا واہ حسین تیرے قدماتی مٹی تو لکھا سلام اصغر نو فدا کر کے اے سید نے کیا مولا سو اصغر جے ہوں تیرے نام تو وار دیا سو اصغر جے ہوں تیرے نام تو وار دیا عرض کی دیا مولا ایک 6 مہینیاں دا اصغر کدی 1000 اصغر بھی ہوئے ربا تیرے نام تو حسین وار دے گا میں کیا ہوا میرے مولا کیسا تو صبر عطا فرمایا ہے حسین ہوئے جدا اور صبر دی تائی حسین ہوئے جن نے صبر دی انتہا کر چھڑی ہے حسین نے جگ نو دسی آئے اور دنیا والے ہو زمانے والے ہو اے او حسین ہے جڑا مہر نبوت دے کھیڑ دا رہا ہوئے اج نانے دے دین دی لاج رکھ لئی حضرت امام علی مقام امام حسین علیہ السلام کتھو ایڈا سخت دل لے آواں جڑا ساری گل سنائے حضرت امام علی مقام اپنے شہزادے نو علی اصغر نو مخاطب کر رہے ہیں کوئی میرے بچیا آخری ہچکیاں لے رہے ہیں
میرے امام نے فرمایا وہ میرے شہزادیا تھوڑی دیر ٹھہر جا ذرا خیمے تک تے پہنچ لے، وہ اپنی ماں تک تے پہنچ لے، اپنی پھپھو تک تے پہنچ لے، ایک ننھی جی سکینہ ہے جیڑی تیرے نال بڑے لاڈ کر دیے، وہ اصغر رو دے تک تے پہنچ لے، پر تقدیر دے اگے تدبیرہ نہیں چل دیاں۔ میرے امام دے ہتھاں مبارکاں دے اندر شہزادہ علی اصغر نے اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے۔ میرے امام لے کے جدو واپس خیمے دے اندر آئے، دوستو وہ کیسا وقت ہوئے گا، تھوڑا جا ذرا سوچو کیسا وقت ہوئے گا۔ انہاں پاک دامنہ عورتاں دی عظمت نو لکھاں سلام جنہ نے صبر دی انتہا کر چھڑی، اونا سیدزادیاں دی عظمت نو لکھاں سلام جنہ اسلام نو بچا لیا۔ کیوں؟ انہوں نے اسلام نو بچا کے جگ نو دسیا ہے۔ زمانے والیو مشکل وقت بھی آ جاوے اسلام دا دامن تھام کے رکھنا ہے، اور جنہ نے اسلام دا دامن تھامے ہیں پھر میرے رب نے انہوں نے دنیا و آخرت وچ بڑے اچھے مقام عطا فرما چھڑے۔ اگلے جمعے انشاءاللہ حضرت امام علی مقام امام